أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم غير مكفي ولا مودع ولا مستغنى عنه ربنا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله وابتغوا إليه الوسيلة وجاهدوا في سبيله لعلكم تفلحون۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستغیر ہے، علی کل شیء قدیر ہے، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید۔ جدی ذات، صفات، کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کل ہے، ابد تک کل رہے گا، اور قیامت دے دن اس اکیلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے۔ اج دا یہ پروگرام اور دے روح رواں ساڈے انتہائی پیارے بھائی چودھری کاشف قدوس صاحب جنہ دی دعوت، جنہ دے حکم تے حاضر ہوئے، اور الحمدللہ مغرب دی نماز تو بعد دا پروگرام شروع ہوئے، جماعت دے جید علماء اور خطابہ نے خطابات فرمائے۔ اللہ تعالیٰ اج دی اس کانفرنس نو، اج دے اس پروگرام نو اللہ اپنی بارگاہ قبول کر کے قیامت نو ذریعہ نجات بنائے۔ اچھی کہو آمین۔
میں قرآن پاک دی ایک آیت مقدسہ پڑھی جس دے اندر رب کائنات نے ایمان والے نو کیا ایمان والے ہو اللہ کو ڈر جاؤ وَابْتَغُوا إِلَيْهِ الْوَسِيلَةَ تلاش کرو وسیلہ وسیلہ دا معنی کی ہے کہ اللہ دے قریب ہون دا ذریعہ تلاش کرو وسیلے دے ہن کئی لوکاں نے معنی بنا لے کوئی کہہ رہا جی فلاں بزرگ دا وسیلہ پاؤ تے پھر رب ملتا ہے فلاں قبر تے چلا کٹو پھر رب ملتا ہے فلاں قبر نو غسل دیو پھر رب ملتا ہے رب دا قرب پھر ملے گا فلاں قبر تے جا کے دھاگے بنو لون چاڑو مانجا پھیرو دودھ دی سبیل لاؤ بکرے دیو چھترے دیو غیر اللہ دے نا دی نظر و نیاز دیو پھر تو انو اللہ دا قرب ملے گا یہ ساڈے ذرائع نے پھر ساڈی سندا نہیں تے بابے دی بولنا پے گا ان بابے دی موڑ دا نہیں بہاولپور دے ڈی سی نو ملنا ہوئے چپڑاسی دی لوڑ ہے کوٹھے دے چڑھنا ہوئے پوڑی دی لوڑ ہے تے رب نو ملنا ہوئے بابیاں دی لوڑ ہے اور مشرک دا عقیدہ کیسا ہے کہ اتھو بغداد پیر عبد القادر جیلانی سندا ہے تے ڈائریکٹ ہی سندا ہے ہجے تک پیر عبد القادر جیلانی صاحب دی اپنی زبان عربی سی انہوں نے پنجابی دی تے سمجھ ہی نہیں آتی کہ سرائکی دی انہوں نے سمجھ آتی بولو بھی ٹیکنیکل گل ہے نا بولی دی سمجھ آئے گی تو کوئی بندہ سمجھے گا نا لیکن آسا تے رب نو منے ہے داتا انہوں منے ہے مشکل کشا حاجت روا مختار کل انہوں منے ہے جیڑا کائنات دیاں ساریاں بولیاں سمجھدا ہے سمجھدا ہی نہیں بلکہ بولیاں دے جواب بھی دیندا ہے انہوں ملن واسطے او دے کو منگن واسطے کسے وسیلے دی لوڑ نہیں پوری شریعت دے اندر 3 قسم دا وسیلہ ہے وسیلے دیاں 3 قسماں نے پہلی یہ وے کہ اللہ دے کولو منگیا جائے رب دے ذاتی نام نہ اور صفاتی نام نہ وَلِلَّهِ الْأَسْمَاءُ الْحُسْنَى فَادْعُوهُ مُخْلِصِينَ لَهُ الدِّينَ اللہ دے جڑے نام نے نا او دے نال انہوں پکاریا جائے مخلصین لہ الدین خالص دین اے وے کہ اسی جدوں بھی منگیے اللہ دے نامہ نہ منگیے نبی علیہ السلام حضرت ابو ہریرہ راوی نے سنن ترمذی دی روایت ہے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام تشریف لے آئے ایک صحابی جڑا دعا کر رہا ہے اللہم انی اسألک بأن لک الحمد انت اللہ لا الہ الا انت الاحد الصمد الذی لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد اللہ دے ذاتی نام دے نال آندا اللہ تو اللہ تو واحد ہے تو کل ہے اللہ تو سمد بے نیاز ہے اللہ نہ کوئی تیرا مائی باپ نہ تو کسے دا مائی باپ اللہ تو کل ہی بے نیاز ہے آمینہ دے لال نے جدوں دی بات نو سنیا دعا کر رہے ہیں تے کلمے کر رہے ہیں پڑھ رہے ہیں تے آقا دی بیک سائڈ تے کھڑے نے آقا فرماندے نے اللہ دے ذاتی نام نہ منگنا پیا اللہ نے تیری دعا نو قبول کر لیا ہے اور جیڑا بندہ یہ کلمے پڑھ کے منگے گا نا اللہ شرطیہ دی دعا قبول کرے گا ایک اور صحابی ہے وہ دعا کر رہے اللہم انی اسألک بأن لک الحمد لا الہ الا انت الحنان المنان بدیع السماوات والارض یا ذا الجلال والاکرام
یا حی یا قیوم لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. یہ صحابی ایک کلمے پڑھتا ہے, دعا دے اندر بار بار پڑھ رہا ہے. نبی علیہ السلام نے فرمایا اللہ نے تیری دعا نو شرطیہ قبول کر لیا ہے. ہن اللہ دے ذاتی نام نہ منگنا ایک وسیلہ ہے. اللہ تو حنان ہے, تو منان ہے, اللہ تیرے رحمان ہون دا واسطہ ہی, اللہ تیرے رحیم ہون دا واسطہ ہی, اللہ تیرے غفار ہون دا واسطہ ہی, اللہ تیرے ستار ہون دا واسطہ ہی, اللہ تیرے کائنات دے اندر رحیم ہون دا واسطہ ہی. اللہ دے نام دے واسطے پاؤ تے اللہ تھوڑی دعا نو شرطیہ قبول کرے گا. یہ حدیث ہے نبی دی. نمبر 2, ایک وسیلہ اپنے ذاتی اعمال دا, نیکی دا. اللہ میری یہ نیکی تینوں پسند ہے, میرے تو اے آفت ٹال دے. جس طرح بخاری چ واقعہ ہوندا ہے, 3 بندے غار چ پھس گئے تے اگے پتھر آ گیا تے آندے نے بھئی ہن پتھر ایتھے اندر مر جاؤں گے, اپنی اپنی نیکیاں پیش کرو, نیکیاں دا وسیلہ پیش کرو. جنہ چ ایک بندے نے گل کہی اللہ میرے کو ایک مزدور سی, اودی میں تنخواہ نہ دیتی, وہ چلا گیا, مینوں دس کے بھی نہ گیا, تے میں اودی تنخواہ دیاں جڑی سی اودی ایک بکری لئی, بکری تو پھر اگوں بکری, پھر ادا اجڑ بن گیا. کافی سال بعد آیا, انہیں کہا بھی میری تنخواہ دے. میں انہوں کہا اللہ تیرا اجڑی بھی لایا اگے لا کے. ہن اینا انصاف پسند کوئی ہے دور چ؟ بولو دے صحیح. ماشاءاللہ تسی بھی سارے نمازی حاجی ہو, بولو. تسی تے آندے ہو بس پیسہ آن دی دیر ہے, تو لیندا رہ تے میں تینوں دیندا رہاں گا. ہاں تے کئی دفعہ ہی یاریاں بھی توڑ دینے بھی تیرے کو پیسے منگے ہن فلانے ٹائم تو دیتے نہیں, جے دیو دے چھڑدا تے انہیں لینے کتھوں ہن. ساڈا انصاف تے انہاں کو ہے نا. ہن اس بندے نے بکریاں لئیاں, او دی تنخواہ دی بکری لئی, او ودیاں اجڑ بن گیا. تے جدوں یہ پیسے لین آیا بھی میری تنخواہ دے, انہیں کہا یارا ساریاں بکریاں لے جاؤ. انہیں کہا مذاق نہ کری یار, تو میری تنخواہ دے جڑی ہے. انہیں کہا تیری تنخواہ دی ایک بکری لئی تے اجڑ بن گیا, ساری تیریاں نے اگے لا کے لے جا. اللہ تینوں نیکی پسند ہے, پتھر پرا کر دے. پتھر تھوڑا جا پرا ہو گیا, کہنے لگے لے بھی گل بن گئی. دوجا کہنے لگا اللہ میری سکے چاچے دی بیٹی سی, میں او دے نال برائی لگا کرن, تے انہیں کیا سی رب کولو ڈر جا. تے اللہ بالکل برائی کرن دے کنارے تے سا. جدوں انہیں کہا اللہ کو ڈر جا, تے میں پیچھے ہٹ گیا, اللہ میں تیرے کولو ڈر کے میں اپنی اس چاچے دی بیٹی نہ برائی نہ کیتی, پھر میں او دے نال نکاح کر لیا. تے اللہ تینوں نیکی پسند ہے, پتھر اور پرا ہو گیا. تیجا بولیا, کہنے لگا اللہ ہی میں بکریاں چار کے آیا, میرے بچے رو رہے سن, بلک رہے سن. میں کہا انہاں نوں دودھ نہیں میں پیانا جب تک میں اپنے بوڑھے ماں باپ نوں نہ پیالا. ماں باپ دی بے ادبی کرنے والوں, ویکھو والدین دے نال اچھا سلوک کتنا بڑا عمل ہے. اللہ میں دودھ چویا, گرم کیتا, پیالے چ پایا, ماں باپ سو گئے, میں ساری رات انہاں دے سرانے لے کے کھڑا رہا, میں جگایا نہیں پیرام چ خلل نہ آئے. اللہ جدو اپنی مرضی نہ اٹھے انہوں نے میں دودھ پلایا, میں بچیاں نو نہیں سی پلایا, میں کہا پہلے ماں باپ نو پیانا ہے. اللہ میری نیکی پسندی پتھر پرا کر دے, سارا ہی پرا ہو گیا. اپنیاں نیکیاں دا وسیلہ جیسے. تیجے نمبر تے کوئی بزرگ ہے, عالم دین ہے, اللہ دا ولی ہے, نیک ہے, او دے کو جا کے دعا کراؤ. یہ تیجی قسم ہے. تے جدوں مر جائے او دی قبر تے دعا کرو, پھر او دی قبر کو نہ منگو. جدوں زندہ ہے ادو دے کو دعا کرائی دیئے, جدوں بابے مر جان پھر انہاں دی قبر تے دعا کری دیئے. حضرت عباس نبی دے چاچا سن نا, نبی پاک دے فوت ہون تو بعد صحابہ انہاں نو لے گئے, بارش نہیں سی ہوندی, مدینے تو باہر لے گئے, نبی دے چچا عباس نو دعا کرائی, اللہ نے بارش نازل کر دی تھی. پھر جدو نبی پاک زندہ سن ادو انہاں کو دعا کرانے سا. ہن چچا تسی نبی دے چچا تسی ہو, تھوڑے کو دعا کریں. لیکن دنیا دی کسے شریعت نہیں ملتا کہ 1,44,000 صحابہ دی جماعت ہے, کسے صحابی نے نبی دے قبر دے یا نبی دی ذات دے وسیلے میں رب کو منگیا ہوئے, ایک روایت بھی نہیں.
اگر کوئی روایت ہے تو فی روایت دا 1 لاکھ روپیہ میں ذاتی جیب چو انعام دیا بول دے نہیں اس واسطے منگنا ہے تو کدے کولوں بولو بولو یہ 3 قسمان توجہ ہن میرے وال رکھو منگنا ہے تو کدے کولوں کسے قبر کولوں منگنا بولو بولو کسے بابے کولوں منگنا یولج اللیل فی النہار ویولج النہار فی اللیل وسخر الشمس والقمر کل یجری لأجل مسمی ذالکم اللہ ربکم لہ الملک والذین تدعون من دونہ ما یملکون من قطمیر ان تدعوہم لا يسمعوا دعاءكم ولو سمعوا ما استجابوا لكم ويوم القيامة يكفرون بشرككم ولا ينبئك مثل خبير يا أيها الناس انتم الفقراء الى اللہ واللہ هو الغنی الحمید ہن ذرا ترجمہ نوٹ کیجئے اللہ اندے نے یولج اللیل فی النہار ویولج النہار فی اللیل راتاں نو دن کون بناندا ہے بولو دناں نو راتاں کون بناندا ہے سورج تے چند نو مسخر کنے کیتا ہے اللہ فرماؤندے نے والذی ذالکم اللہ ربکم لہ الملک او رب ہی تھوڑا بادشاہ ہے او اللہ ہی تھوڑا رب ہے فرمایا والذین تدعون من دونہ ما یملکون من قطمیر اللہ نے منو چھڑ کے جنہ کو مانگنا ہے مینوں چھڈ کے جنہ دے ناں دیاں دودھاں دیاں سبیلاں لانا ہے بکرے تے چھترے دینا ہے بول دے نہیں اللہ نے ما یملکون من قطمیر قطمیر دے معنی دا پتہ جی کھجور دی گٹک دے وچ ایک دھاگا ہوندا ہے ویکھی جی گٹک تے گٹک دے اوتے ایک پتلی جی چلی ہوندی ہے ویکھی جی وہ چلی بڑی بریک ہے لیکن او دا کمال کی ہے جیڑی ہے نا کھجور دی گٹک دی کھٹاس اے چلی کھجور دی مٹھاس چ مکس نہیں ہون دیندی تے کھجور دی مٹھاس جیڑی ہے گٹک دی کھٹاس وال نہیں ہون دیندی اس چلی دا کمال ہے میں صدقے جاواں دی قدرت تو اینو آندے نے رب تے اللہ نے چلی ویکھ کڈی گوا مینوں چھڈ کے جنہ کو منگنا ہے یہ تے اس چلی تے دھاگے دے بھی مالک نہیں تینوں 5 کلو دا موڈا کتھوں دین گے ہوئے تو ایویں آنا للہ ککڑ تے دے دے یہ ککڑاں تو پتر ملدے سارے بھاولدو پور دے جڑے پولٹری فارم والے نے سارے ہی لے جاندے آؤ انہاں ککڑیاں ایک واری دے چھڑنیاں سن تے جے نہ بابیاں دے ہاتھ وس پتر دھیاں ہوندیاں بھابیاں لے نہ کانی کڑی بھی نہیں جمن دینی ساڈے کلے کاری یعقوب صاحب فیصلہ آبادی دے 32 بال نے کون دیندا ہے بولو ما یملکون من قطمیر اگلی ایت ان تدعوہم لا یسمعوا دعاءکم اے جڑے قبراں والے نے تھوڑیاں پکاراں نو سن دے ہی نہیں اگر سن لین تے قیامت تک جواب دے سکدے ہی نہیں یکفرون بشرککم جنہیں بھاولپور ڈویژن دے بابے نے رب نے قیامت نو اپنی عدالت چ کھلار لینے نے اللہ نے انہاں بابیاں نو پوچھنا ہے تسی آکھیا سی ساڈیاں قبراں دا طواف کرو تسی آکھیا سی ساڈیاں قبراں نو غسل دیو تسی آکھیا سی ساڈیاں قبراں تے اچھاڑے پاؤ تسی آکھیا سی ساڈے ناں دیاں بکرے چھترے دیو تسی کیا سی ساڈے نا دیاں دودھاں دیاں سبیلاں لاؤ ساڈے نا دے عرس تے میلے کراؤ یکفرون بشرککم اے سارے بابے تیرے شرک تو انکار کر دین گے یہ کسے بابے بھی نہیں کہنا کہ ہاں کیا سی پھر فرشتیاں نے پھڑ کے تیرا او چھابا بجانا جڑا کہے نہ بجایا جو بات ہی تو
بول دے نہیں. ہاں باجو باجو مشرک نو مار بڑی پینی ہے. آئیے اگلی آیت کی ہے یا ایھا الناس، اے دنیا دے لوگو. ہوں اپنی انصاف نہ منو جواب دینا سی الناس چ پیر عبد القادر جیلانی شامل ہے کہ نہیں؟ بولو دے صحیح کی ہویا جی. حضرت علی حجویری شامل ہے کہ نہیں؟ سلطان باہو شامل ہے کہ نہیں؟ بابا بلے شاہ شامل ہے کہ نہیں؟ بابا فرید شامل ہے کہ نہیں؟ وہ بولو دے صحیح. الناس کے اندر نبی بھی شامل، ولی بھی شامل، حضرت علی بھی شامل. اے دنیا دے لوگو انتم الفقراء الی اللہ، تسی سارے فقیر ہو، اللہ کلئی دستگیر. تسی سارے فقیر ہو، اللہ کلئی علی کل شیء قدیر. تسی فقیر ہو، اللہ علی کل شیء قدیر. میں سوال کرنا چاہنا، جدوں پیر عبد القادر جیلانی پیدا نہیں سن ہوئے ادو غوث اعظم کون سی؟ سارے نہیں بول دے. جدو حضرت علی حجویری ماں دے پیٹ سن ادو داتا کون سی؟ نہ کریا کر. اللہ نو ہر چیز گوارا ہی، شرک گوارا نہیں. شرک گوارا 18 نبیوں دا نام لے کے اللہ نے کی کیا؟ وَلَوْ أَشْرَكُوا لَحَبِطَ عَنْهُمْ مَا كَانُوا يَعْمَلُونَ. اگر 18 نبی بھی میری ذات نہ شرک کر دے میں انہاں دی زندگی دے اعمال بھی تباہ و برباد کر دیندا. اللہ نے اپنے نبی نو مخاطب ہو کے کی کیا ہے؟ میرے محبوب جتھے میرا ذکر ہوتے تیرا ذکر. اگر ربوبیت میری ہے، ختم نبوت تیری ہے. رب العالمین میں و رحمت للعالمین تسی ہو. عبادت میری، امامت تیری. کائنات دے اندر مخلوق میری، امت تیری، انسان میرے، غلام تیرے. حوض میرا، ساقی تسی، عابد تو، معبود میں، ساجد تسی، مسجود میں. قرآن میرا، بیان تیرا. آسمان میرا، سیرگاہ تیری ہے. جبریل میرا، دربان تیرا ہے. سونیا محبوبہ سر تیرا ہے، در میرا ہے. حرکت تیری ہے، برکت میری ہے، دعا تیری ہے، عطا میری ہے. صحابی تیرے نے، ولی میرے نے. سونیا محبوبہ فیصلہ تیرا ہے، مرضی میری ہے. آسمان میرا، سیرگاہ تیری ہے. کائنات دے اندر سونیا فیصلہ تیرا ہے، مرضی میں رب ذوالجلال دی ہے. سونیا جنت میری ہے، سرداری تیری ہے. مینوں تیرنا پیار بڑا، تیری ایک ایک حرکت نو میں اپنے قرآن دے حروف بنا دیتا ہے. لیکن میرا قانون اپنی جگہ تھے. مینوں قانون نہ پیار ہے محبوبہ. جدو قانون دی واری ہے پھر مینوں تیرنا پیار نہیں، قانون ہے. قانون کی ہے لَإِنْ أَشْرَكْتَ لَيَحْبَطَنَّ عَمَلُكَ وَلَا تَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ. میرے محبوبہ تو ہی میری ذات نہ شرک کرے، میں تیری زندگی دے اعمال بھی تباہ و برباد کر دیا. شرک دی معافی نبی نو نہیں تے مولوی تینوں کیویں میں بول دے. جس بی بی نہ بندے دی نکاح دی گنڈ وجی ہوئے بولو وہ بی بی مرچاں بہتیاں پائے گزارا کر دے ہو کہ نہیں؟ کہ لڑ دے ہو؟ بولو کر دے ہو تے کرنا نہیں جے سان کرنا جے بولو تو صحیح. نمک بہتا پہ جے پھر بھی گزارا، کپڑے نہ دھوئے گزارا، روٹی بے ٹائمی دے گزارا. کرنا پینا ہے. بچیاں دی ماں چو ہوئی کرنا نہیں جے، مار کھانی جے، کرنا پینا ہے. اگر بندہ باہروں آئے تو اگے ہور کو وڑیا ہوئے ہون ہو جائے گا نہیں. ویکھ لیا جی نہیں. کیوں نہیں ہوئے گا؟ بندے دی غیرت دا مسئلہ. جدے چ غیرت نہیں ہو مسلمان تے مومن کا دے. ہن جدے نہ تیری گنڈ وجی ہے او دے نہ تینوں اپنے بستر تے شریک وارا نہیں کھاندا. اتو آواز آؤندی ہے کلمہ پڑھ کے توحید دی گنڈ ماری آ. زمین تو لگ کے آسمان تک
सारा अखलाक गुनाहां ना भर दे, पर शिरक ना लेके आई, गुनाह माफ कर देंगा। जितना तेरी गंढ वजी है, तेनू अपने बिस्तर ते शरीक वारा नहीं खांदा। इधर कलमा पढ़ के तौहीद दी गंढ मारी आ, मैनू भी इमाम दे बिस्तर ते शरीक वारा नहीं खांदा। एक बंदा आया दमिश्क दी जामिया मस्जिद च, आंदा है शिरक शिरक आंदे ने, शिरक पुछ के ते आवां मौलवी साहब नूं शिरक किनू आंदे ने। मौलवी साहब नूं मसला पुछना, बड़ा लम्मा सफर किया, दमिश्क दी वड्डी जामिया मस्जिद पहुंचे। आंदा मौलवी साहब शिरक किनू आंदे ने, बड़ी दूरों आया। मौलवी साहब आंदे ने रहना ही कि जाना ही? आंदा नहीं नहीं मैं रहना है, बड़ी दूरों मैं सफर करके आया तो मैं रहना है। अच्छा, मौलवी साहब ने रात को मंजी डाह दी, एवं बारी सी, परले पासे रैश सी, बारी के नाल उन्हें मंजी डाह दी, इत्थे सौ जा, अंदरों उन्हें बारी खोल दी थी। वो गल्लां गुल्लां करदा रहा, अद्धी रात को घर गया। बीवी नूं आंदा अल्लाह लिए एक मेहमान आया बड़ी दूरों, तो बड़ा अहम मेहमान है, तो सवेरे अध को आटा गुनना ही, उन्होंने पानी ना लाई, देसी घ्यो च गुनना ही, तलवे च रख के 3 परौंठे पका, तो नाल को 8-10 देसी आंडे बना लै। मौलवी की बुढ़ी आंदी, केड़ा मेहमान है जिहड़ा मौलवियां दे घरों आंडे खाण आ गया। इन्हां दे घरों ते किसे नूं बही लस्सी ना लभे, आंडे खाण आ गया। ये केड़ा ही मेहमान जिहदे वास्ते आंडे ते तलवे परौंठे बनवांदे आ। उन्हें कहा मेहमान बड़ा अहम है, वो मेरे वास्ते एक रिश्ता लैके आया। आंदा कुड़ी बड़ी खूबसूरत है, बड़ी जवान है, दीन वो पढ़िया है, आलमा फाजला है, तो वह निकाह मौलवी साहब थोड़े ना करना, वो भी दीन पढ़ाए, तुम भी पढ़ाओ। जो मौलवी ने गल की, मौलवी की बुढ़ी ने गालों की फैरंग खोल दी, विच ही मेहमान तो विच ही मेज़बान। मौलवी की बुढ़ी गाल कड्डे तोल के 5-5, 6-6 किलो। वो जी ना बारी अंदरों खुली, तो मेहमान जरा ना डायरैक्ट गालां सुन रहा है जड़ियां उन्होंने पैन डईयां। वो हुण आखे मौलवी साहब हुण मैं जावां कित्थे, अद्धी रात का टाइम है। बहरहाल सर्दी की रात भी लम्मी हुंदी है, वो जरा कुछ चुप हो जाए, मौलवी फिर छेड़ दो, फिर छोड़ दे। रात एवें ही लंघ गई। तो मौलवी ने कहा फजर की नमाज पढ़ावांगा, बाद च मेरे को मसला पूछी जो बंदे आउणगे। इन्हें नमाज मौलवी साहब के पीछे पढ़ी, तो सलाम फिरी है ना, जुत्ती फड़ के इन्हें निकलन देखी थी। मौलवी साहब आंदे और आ मसला तो पूछ जा, किथे चला? आंदा जी मसला तो थोड़ी बुढ़ी ने दस छड़िया। क्यों? जी छोटे जे घर की मालक है, ओनू शरीक वारा नहीं खांदा, ते जिहड़ा पूरी कायनात दा मालक है ओनू शरीक किवें वारा खाए? वो गल भी समझ आई जे कि कोई ना? कि जिहड़ी निके जे घर की मालक है, 4 दीवारी, उन्हें मेरी ओह कीती है रात, ओनू शरीक वारा नहीं खांदा, ते जिहड़ा पूरी कायनात दा मालक है। अल्लाह ने तुसी दुनिया के अंदर आरजी वारस हो, असी आरजी हाँ। बाबे का इंतकाल होना है, बाबे की जमीन वो मुंडे के नाल चढ़नी है कि नहीं? आरजी वारस है ना। साडी जमीन ते कब्जा करे करन देंदे हो तुसीं, ते इंज चुप हो जिवें जिहड़ा मर्जी वाले बोलो, कोई प्लाट ते कब्जा करे करन देंदे। अल्लाह ने तू आरजी वारस है ते तेनू शरीक वारा नहीं खांदा, मैं पूरी दुनिया का हकीकी वारस हाँ, मैनू शरीक किवें वारा खाए हो? इस वास्ते मंगना किदे कोलों? उच्ची बोलो। हाँ, मंगतिया कोलों नहीं मंगना, जिन्हें आप खादा मंग के उन्हें मंगता मारे टंग के। बोलते नहीं किदे कोलों मंगना? मंगतिया कोलों नहीं मंगना, ओदे कोलों मंग जिहड़ा किसे कोलों मंगदा ही नहीं। ते ओह आंदा आजा मंग लै जो कुछ चाहना है, तेरा रब हाँ क्यों शर्माना है, बूए खैरां दे क्यों जाना है, कहो ला इलाहा इल्लल्लाह। एवें ना क्या कर, भावलपुर के डीसी नूं मिलना चपरासी की लोड़ है, रब डीसियां वर्गा नहीं। बोलो रब दियां मिसालां ना दिया कर, मेरी सुनदा नहीं, बाबे दी मोड़दा नहीं। भावें उस बाबे ने सतंजा भी कुछ 26 साल का किया हो, अरे ओदी मोड़दा नहीं, मेरी सुनदा नहीं। ना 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 एवें ना क्या कर। वो आंदा मैनू लभना है, एवें लभना है बिया बाने अंदर, मैं ते वसना हाँ तेरी जान अंदर। जरा सोच ते मार ध्यान अंदर, कहो ला इलाहा
الا اللہ واذا سالک عبادی انی فانی قریب اجیب دعوت الداعی اذا دعان فلیستجیبوا لی ولیؤمنوا بی لعلہم یرشدون۔ اللہ آندے نے جدو سوال کر دینے میرے بندے میرے بارے دے اندر میرے محبوب جی انہاں نو کہہ دیو میں بالکل قریب ہاں۔ اللہ آمد پور شرکیہ قریب ہے، باول پور قریب ہے، عرشاں دے اعمال کا دوویں انگلاں وی قریب نے، تو کنا قریب ہے؟ نحنو اقرب الیہ من حبل الورید، میں تیری شار رگ تو وی نیڑے ہاں۔ ذات دے اعتبار نہ اللہ عرش تے وے، سنن تے ویکھن دے اعتبار نہ شار رگ تو وی نیڑے وے۔ ایتھے ہن پوڑی لائیے تے اتے مرتضی نو چاڑیے تے سا لے گا مولوی؟ نہیں پھر تھوڑا بہت اللہ اکبر کبیر آئیے، سنن تے ویکھن دے اعتبار نہ شار رگ تو وی نیڑے وے تے ذات دے اعتبار نہ کتھے وے؟ الرحمن علی العرش استوى، اللہ اپنے عرش تے مستوی ہے، کس انداز سے کیویں وے وہ اللہ ہی جاندا ہے، اسی جاندے نہیں، لیکن او دا ویکھنا وی لا محدود، او دا سننا وی لا محدود، ساڈا سننا وی محدود ویکھنا وی اللہ آندے نے میرا سننا ویکھنا اینا لا محدود ہے۔ کالا شاہ کالی شاہ چٹان ہوئے، اس چٹان دی تھلے تیج کالی کیڑی چل دی ہوئے، میں کالی راہ چرش معلہ تو چلن والی کیڑی نو وینا وی ہاں، او دے قدماں دا کھراک وی سننا وا۔ آندے نے رواں جاگ دا میں کدے سوندا نہیں، جڑا سو جائے مشکل کشا ہوندا ہے۔ کسے نو مشکل بنی ہوئے تو مشکل کشا کو آئے تک مشکل کشا کھراٹے ماردا ہوئے 50 دے، وہ آکھو میری مشکل تے حل کر، انہیں کہا تیری کرن ہی ڈیا میں اگوں پیچھوں کھراٹے مارن ڈیا۔ یار کیسی گل ہے، اگلے دن ایک حاجت روا کے گھر وڑ گیا، میں حاجت پوری کرنا ہے تو انہوں آپ حاجت ہو گئی، وہ آکھے اتنے لیٹرین کو نہیں، انہوں نے کہا نہیں اپنا وان چی جانا پہندا، باہر بارش بڑی ہون ڈئی سی، انہوں نے کہا کھلو جو ٹھہر جو بارش روک لین دو پھر جائے جو، انہوں نے کہا نہیں رکن دیندی، ہن حاجت روا نو حاجت ہی اگے لائی پھر دی، تے جیڑا اپنی حاجت تے کنٹرول نہیں کر سکدا تیری میری حاجت روائی کیویں کر سکدا ہے؟ شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری رحمہ اللہ کیڑے ویلے یاد ہے، وہ آندے نے ایک بابے سن نا پیر صاحب مشکل کشا، وہ دی داڑھی وال چٹا گیا، وہ وال نو پھڑ کے آکھے والا ہو جا کالا، انہوں نے کہا بکواس بند کرو نہیں میں ہوندا، وہ پھر آکھے والا ہو جا کالا، انہوں نے کہا چلو چل چپ کر نہیں میں ہوندا۔ بابا جی آندے نے جدا اپنے وال تے کنٹرول نہیں یہ بال دین تے کنٹرول ہے ہی، جدا اپنے وال تے کنٹرول نہیں یہ بال دین تے کنٹرول ہے ہی، کیوں ہے میں رب نو چھڈ کے 11 نو واجا مارن دیا؟ ظالمہ زندگی چ شرک کبا کے مر گیا، قیامت نو جنت نہیں لبنی، کیونکہ رب نے کہا ان اللہ لا یغفر ان یشرک بہ وَيَغْفِرُ مَا دُونَ ذَلِكَ لِمَن يَشَاءُ وَمَن يُشْرِكْ بِاللَّهِ فَقَدْ ضَلَّ ضَلَالًا بَعِيدًا۔ اللہ دے نے زانی نو معاف کر دیاں گا، قاتل نو معاف کر دیاں گا، شرابی نو معاف کر دیاں گا، جوئے باز نو معاف کر دیاں گا، چور نو معاف کر دیاں گا، سود خور نو معاف کر دیاں گا، لیکن مشرک نو معاف نہیں کرنا۔ مشرک دی معافی میری عدالت چ کوئی نہیں، اس واسطے اپنے آپ نو شرک تو بچا کے مری، کتے شرک چ مر گیا یاد رکھی قبر جہنم دے بالن بن جائے گی۔ آئیے ذرا غور کیجئے کدے کولو منگنا ہے؟ رواں جاگ دا میں کدے سوندا نہیں،
راکھی جگ دی کراں انگ لاؤندا نہیں تو پھر بھی میرے بوئے آؤندا نہیں کہو لا الہ دنیا دے درباراں تے سب کچھ لے کے جائیں گا اتھوں کچھ نہیں لے کے آئیں گا اللہ نے میرے در تے آئیں گا ایتھے کچھ نہیں لے کے آئیں گا سب کچھ لے کے جائیں گا سبحان اللہ اکبر خالی ہاتھ آویں چولی پر دیواں تینو صحت اولاد تے زر دیواں تیری ہر مشکل حل کر دیواں کہو لا الہ میں تیری ملاقات قرآن دے وچوں نبی زکریا نہ کرا دیاں پارا تیسرا ہے نبی زکریا حضرت بی بی مریم علیہ السلام انہاں دی کفالت پہ کر دینے بی بی مریم دی کفالت کر رہے نے حضرت زکریا علیہ السلام ایسا بند کر کے نا کمرے چلے جاندے کھجوراں دے جاندے ادھر کھجوراں دینیاں بھول گئے کوئی چیز بھی نہ دیتی اچانک بڑی دیر بعد یا مریم تے مر گئی ہوئے گی کمرے چ تے مریم دے حضرت زکریا کھالو لگ دے سن رشتے چ جدو آئے نا دروازہ کھولیا تے مریم دے اگے او پھل پئے نے جڑے ادوں دی منڈی چوں لب دے ہی نہیں کلما داخل علیہ المحراب کلما داخل علیہ زکریا المحراب حضرت زکریا داخل ہوندے نے کمرے دے اندر تے واجد اندہا رزقا مریم دے اگے پھل پئے نے تے آندے نے کالا یا مریم انا لک ھذا بیبیوں تسی بھی سن لو 4 دن کسی بیبی وال اولاد نال دی گوانڈھنیاں دی اوتھے دھاگے بنیا جا کے اوتھے لون چاڑیا فلانے تھا مانجا پھیریا اتو آواز آتی ہے بی بی تو دربار تے مانجا پھیر میں تیری نیکیاں تے مانجا پھیر چھڑا حسن والی گل نہیں تیری زندگی تے سارے اعمال تے مانجا پھیراں گا بیبیوں اپنا ایمان بچا کے مر جائیں اولاد رب نہیں دئیاں اولاد لین دے بدلے کتے شرک کر کے نہ مری عقیدے دا بیڑا گرک نہ کری ایوی بی بی ہے فرمایا کالا یا مریم انا لک ھذا مریم اے پھل کتھوں آئے نہیں اج دی بی بی ہوندی کہندی بزرگاں دا فیض ہے نہیں آندیاں نے قالت ہوا من عند اللہ کتھوں آئے نے یہ پھل اللہ کو آئے نے ان اللہ یرزق من یشاء بغیر حساب رب جنوں چاہے بغیر حساب تو رزق دیندا ہے تو ہن غور میرے وال کریا حضرت زکریا آندے نے اللہ یہ بے موسم پھل تو بند کوٹری چ مریم نو دے سکنا ہے تے موسم تے میرا بھی کونی مینوں بھی پتر دے ہی سکنا بول دے نہیں موسم وہ بعض گلاں ہوندیاں نے ایک چوری گیا نا بیت اللہ جی طواف پیا کرے چوری سی کو واڈا ڈیرے دار تے ہن او ملتزم دے سامنے کھلو کے آندا ہے گل اے وے میرے ڈیرے تے اج تک جیڑا آیا ہی نا میں انہوں کدی خالی نہیں موڑیا میرے ڈیرے تے جیڑا آیا نا انہوں میں کدی اج تک خالی نہیں موڑیا میں تیرے ڈیرے تے آ گیا ہن پتہ نہیں تیرے ڈیرے دا رواج کی ہے میں تے کدی خالی واپس نہیں موڑیا تیرے ڈیرے دے رواج دا مینوں نہیں پتا اللہ اللہ تے حضرت زکریا آندے نے ہنالک دعا زکریا ربہ نالی اللہ ہنالک دعا زکریا ربہ قال رب هب لي من لدنك ذریۃ طیبۃ انک سمیع الدعاء ویلا کسے ٹیڑی دا کسے بزرگ دا کسے گدی نشین دا کسے پیر دا کسے بابے دا کسے پگڑی والے دا کسے جبے والے دا نبی زکریا نے واسطہ تے وسیلہ نہیں پایا ڈائریکٹ منگیا تے رب کولوں منگیا تو ہن جواب کی آیا اے جبریل
فنادته الملائکۃ وهو قائم یصلی فی المحراب، فرمایا جبریل جیتی جا، میرا نبی زکریا سلام بھی نہ پھیرے، پتر یحییٰ دیاں خوشخبریاں دیا۔ اللہ ان اللہ یبشرک بیحییٰ، اللہ نے نام ہی آپ ہی رکھے ہے کہ تینوں میں پتر دینے ہوں، نام یحییٰ ہونا ہے، سیدا و حسورا و نبیا من الصالحین، سردار بھی ہوئے گا، نبی بھی ہوئے گا، نیک بھی ہوئے گا۔ یہ کون کہہ رہا ہے؟ اللہ۔ تو جدو ہن جبریل نے سارا کوئی دسیا نا، تو ہن نبی زکریا کو جبریل نو کی آندے نے، او جبریل کیویں دی گل کرنا ہے، انی وہن العظم منی، ہڈیاں دی میک تے ختم ہو گئی، واشتعل الراس شیبا، وال چٹے ہو گئے نے۔ قال رب انا یکون لی غلام وقد بلغنی الکبر وامرأتی عاقرا، جبریل میں بڈھا ہو گیا، بیوی میری بانجھ ہو گئی ہے، اولاد جنم دے قابل نہیں، عمر 120 سال ہے، لوکی کی کہن گے بابے نو بڈھے وارے اولاد دی پئی ہے۔ جبریل اینا گلاں کرنیاں نے، تے جبریل آندا ہے، میں نبی زکریا آندے نے جبریل کیویں میری بیوی اولاد جنے، بیٹا جنے گی، کیویں دیاں گلاں پیا کرنا، اللہ پتر دے گا، یحییٰ ہوئے گا، سردار ہوئے گا، نیک ہوئے گا، اللہ اللہ اللہ۔ لیکن اگو جبریل میں تیری توحید تو جگوارا، پتہ کیا آندے نے، قال کذالک اللہ یفعل ما یشاء، فرمایا زکریا جی پتہ مینوں بھی کوئی نہیں، اونے کیویں دینا ہے، وہ دین والا جانے تے لین والا جانے۔ تے آواز آئی زکریا جی جدو 40 سال دی عمر چ تسی چاہندے سو مینوں پتر مل جائے، ادو میں نہیں سا چاہندا، ہن تو نہیں چاہندا میں چاہنا، تو چاہنا چاہ میں چ چاہنا، دسنا چاہنا دیواں نہ دیواں تے جوانی چ نہ دیواں، دین تے آواں تے 120 سال دی عمر چ دے چھڈا، نالے دسنا چاہنا جو نبی چاہے او نہیں ہوندا، جو رب چاہے او ہوندا ہے۔ کدے کولوں منگے ہے؟ بولو اللہ کلے کولوں، اللہ کلے کولوں۔ تے ایک نبی ہو رہے، یہ دا نام ہے حضرت یونس علیہ السلام، کتھے پھسے نے؟ مچھی دے پیٹ سے، مچھی کتھے لے گئی؟ بولو بولو مچھی کتھے لے گئی؟ او سمندر دیاں تھلڑیاں تیواں چ لے گئی، نبی یونس علیہ السلام نو لے گئی، تے نبی یونس علیہ السلام نے ہن تھلی تے دے وچوں کنوں کیا ہے؟ یہ نہیں آکھیا یا بہاولک میرا بیڑا تک، مینوں دین چشتی پار نگا دے کشتی۔ اب میں کہا جدو سیلاب آیا سارے بابے رڑ گئے، کتھے گیا مینوں دین چشتی؟ بابے سارے روڑ کے لے گیا کہ نہیں؟ وہ ایک بابے نو منجی تے پائی لے ہوندے نے، ایک بندے نو پہ لے دریا دا رخ پراں نو موڑ، دریا نے او دے ال نو روک کیتا، وہ اگے چڑھ کے نس پیا، ایک نو دریا دے کنارے تے پایا نے وہ وچ ہی ڈگ پیا۔ عجیب گل ہے، یہ کناں نو چکی پھر دے، بندے دے پترو رب دے ہمسر بنایا جی، مار مار کے 100 چتر اتو حکے دا پانی پانا چاہیے تھانوں، حیا نام دی چیز ہی کو نہیں، شرم نہیں آتی، وہ اتنی بڑی ذات دے انہاں ہم پلہ بنا رہے ہیں، تو میں صدقے جاواں سانو ٹگے دا شریک وارا نہیں کھاندا، تو پوری کائنات دا مالک ہو کے اتنے بہ اتوں ویندا پیا جڑے او دے شریک بنائے جا رہے ہیں، تے رب وچ صبر ویکھو کنا ہے۔ نبی یونس علیہ السلام مچھی دے پیٹ چ پھس گئے، تھلی تے چ او نیریاں چ، تے پتہ کی آندے نے اللہ ایسی جیل چ پھس گیا واں جدا باری بھی کوئی نہیں، روشن دان کوئی نہیں، بھوا کوئی نہیں، اللہ ایسی جیل چ پھسے ہاں جتھے جج کوئی نہیں، ملاقاتی کوئی نہیں، دلیل کوئی نہیں، وکیل کوئی نہیں، ضمانتی کوئی نہیں، نال کی آندے نے اللہ میرے تو نیواں کوئی نہیں، تیرے نالوں اچا کوئی نہیں۔ وَظَنُّونَ إِذْ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَىٰ فِي الظُّلُمَاتِ أَن لَّا إِلَٰهَ إِلَّا أَنتَ سُبْحَانَكَ۔
نون عربی دے اندر مچھی نو آندے نے وَظَنُّونَ إِذْ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَىٰ فِي الظُّلُمَاتِ أَن لَّا إِلَٰهَ إِلَّا أَنتَ سُبْحَانَكَ إِنِّي كُنتُ مِنَ الظَّالِمِينَ۔ تے اللہ نے رب کہندے نے فاستجبنا لہ ونجیناہ من الغم وکذالک ننجی المؤمنین۔ نبی یونس نے ڈائریکٹ کدے کولوں منگیا اللہ دے کولوں منگیا تے رب ایک قرآن دا مقام ہور جے وَإِنَّ يُونُسَ لَمِنَ الْمُرْسَلِينَ إِذْ أَبَقَ إِلَى الْفُلْكِ الْمَشْحُونِ فَسَاهَمَ فَكَانَ مِنَ الْمُدْحَضِينَ فَالْتَقَمَهُ الْحُوتُ وَهُوَ مُلِيمٌ فَلَوْلَا أَنَّهُ كَانَ مِنَ الْمُسَبِّحِينَ لَلَبِثَ فِي بَطْنِهِ إِلَى يَوْمِ يُبْعَثُونَ۔ اللہ دے نے میرا نبی یونس مچھی دے پیڑ چ میریاں تسبیحاں بیان نہ کردا مینوں یاد نہ کردا میں قیامت دیاں دیواراں تک نبی یونس نو مچھی دے پیڑ چ ہی رکھنا سی۔ لیکن نبی یونس نے کدے کولوں منگیا ایک نبی اور دا نام ہے حضرت ایوب علیہ السلام۔ اللہ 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 نبی ایوب علیہ السلام و ایوب 18 سال گزر گئے نے مال سارا مر گیا ہے بیٹے فوت ہو گئے نے جوانی بھی ٹر گئی ہے بیمار انے ہو گئے نے جسم ہڈیاں دی مٹھ بن گیا ہے بی بی رحمتی کوئی بیوی ہے جڑیاں خدمتاں کر رہی ہے تے آخر ایک وقت آیا 18 سال گزر گئے وَأَيُّوبَ إِذْ نَادَىٰ رَبَّهُ أَنِّي مَسَّنِيَ الضُّرُّ وَأَنْتَ أَرْحَمُ الرَّاحِمِينَ فَاسْتَجَبْنَا لَهُ فَكَشَفْنَا مَا بِهِ مِنْ ضُرٍّ وَآتَيْنَاهُ أَهْلَهُ وَمِثْلَ مَعَهُمْ رَحْمَةً مِّنْ عِنْدِنَا وَذِكْرَىٰ لِلْعَابِدِينَ۔ اللہ دے نبی ایوب نے جدوں ساڈے کولوں منگیا تے پھر ہویا کی ہے ادھروں نبی ایوب نے ہاں ماری منگیا کدے کولوں ہے اللہ شفاواں تیرے کولوں ملدیاں نے تو ہی دینا تے اللہ پاک فرماندے نے میرے ایوب ہن کسے حکیم دی لوڑ نہیں کسے ڈاکٹر دی لوڑ نہیں ارکز برجلک ہذا مغتسل بارد و شراب میرے ایوب اپنیاں اڈیاں زمین تے مار میں زمین تے اللہ وجن گیاں پھر فرمایا ایک چشمہ ابلے گا وہ پانی پی لئی اندرونی بیماریاں دور نہ لئی تے بیرونی بیماریاں دور۔ دیکھو رب نے شفا پیراں چوں کڈ دتی فرمایا اڈیاں رگڑو نا پانی نکلیا فرمایا میرے نبی ایوب اینو پی اندر دیاں بیماریاں دور تے نال ہے تے ہونا ہے سلطان باہو دے دربار تے نہیں گندے پانی چ جا کے نہاندے خرک پئی اوتھے نہ ہو جا کے بو آندی اس پانی چوں تے اوتھوں ہی پیوی جاندے نے تے رب نے کہا مشرکو تھانوں میں گٹر دے گندے پانی پیا پیا کے نہ ماریا تے مینوں بھی رب کی نے کہنا آندے نے زمزم میں میں کہا تھوڑا زمزم ایویں دا ہی ہے بوتلاں بھر دے اتوں یہ زمزم ہے آندے نے کہ نہیں وہ بولو تو صحیح کی ہوا جی اے زمزم ہے میں زمزم تھانوں ایویں دا ہی چاہیے پیو تھوڑے اندر دے ملپ مرن جا کے اتنے پھر الٹرا ساؤنڈ کرایا جے کوئی رہ تو نہیں گیا بول دے نہیں اور باول پوری بولو بولتے نہیں اس واسطے نبی ایوب نے پیر ماریا تے پھر وہ ڈڈی پانی دے وچ نا سونے دیاں ڈڈیاں سونے دی تے نبی ایوب جڑے سن ڈڈیاں کٹھیاں پہ کر سونے دیاں سن تے اللہ نے ایوب نبی لالچ آ گیا ہیں اللہ لالچ نہیں تیری رحمت کٹھی کرنا پہ اللہ اکبر اللہ
شفاواں دین والا کون ہے؟ بولو بولو کون ہے؟ اللہ کلا، پھر کہو اللہ کلا۔ نبی دا دور ہے، ایک بی بی ہے جدا نا خولہ بنت سالب ہے، حضرت عمر جا رہے نے صحابہ نال نے تے چلے سن کتے کام واسطے، کوئی ایجنسی کو کھانا شانا کو دعوت کھان، تے راہ چوں یہ بی بی مل پئی، ایک انتہائی بڑھری بی بی سی، تے انہیں حضرت عمر نو روک لیا تے اپنی گلاں نے شروع کر دیتی۔ صحابہ ہن پراں کھڑے نے تھوڑے جے دور، حضرت عمر نے سر سٹیا، اودیاں گلاں سنی جان ڈے نے، سنی جان ڈے، کافی دیر کھڑے رہے۔ صحابہ کہن لگے ٹائم ضائع ہون ڈیا، ادھروں نماز دا ٹائم ہو جانا ہے، امیر المومنین بڈھی دے کے سر سٹ کے کھلو رہے نے، تے جو فارغ ہوئے نا فرمایا عمر جی یہ بڈھی کون سی؟ بڈھریا، یہ بڑھیا کون سی؟ فرمایا تھی بڈھریا کہن دے ہو، تھانوں نہیں پتا ہے کون سی؟ یہ وہ بی بی ہے جدی عرشاں تے رب نے سنی سی، عمر کیوں نہ سندا؟ خولہ نو دے خامد نے کہہ دیتا ہے تو میری ماں ہے، تے جدوں ماں کہہ دیندا سی ادوں نکاح ختم ہو جاندا سی، او شریعت دے اندر پھر دوویں خامد بیوی رہ نہیں سکدے۔ ادھی رات دا ٹائم ہے، دروازہ بی بی نے کھڑکایا ہے، آن کے اماں جی عائشہ فرماندیاں نے اس بی بی نے دروازہ کھڑکایا، میں دروازہ کھولیا سدھی اندر اللہ دے رسول نو کہندی ہے محبوب جی میرے خامد نے مینوں ماں کہہ دیتا ہے، میرے نکے نکے بچے نے، انہاں بچیاں نو کتھوں کھواواں گی، تے عمر اتنی وڈیری ہے میں کہ نکاح بھی نہیں کر سکتی، اگر میں نکاح کراں بچیاں نو ماں نہیں لبنی، اگر میں انہاں دے باپ نو چھڈاں انہاں نو پیو نہیں لبنا، محبوب جی کتھے جاواں، بڈھری مائیاں، بچے چھوٹے چھوٹے نے۔ ایسرا نبی پاک نہ جھگڑا پہ کر دیئے، جھگڑا کر کے اماں جی عائشہ فرماندیاں نے اے بی بی نبی پاک نہ گل کر دیئے، حجرے چ میں نہیں سنی، عرشاں تے رب نے سن لئی۔ یہ جھگڑا کر کے گھر ٹر گئی، جا کے نے مصلا وچھایا، رب اگے رون لگی کہ اللہ منو دس میں جاواں کتھے، میرا دے گھر برباد ہو گیا ہے، بچیاں نو باپ نہیں لبنا، نکے نکے بچے نے انہوں نے کھواواں دی کتھوں۔ جھگڑا کر رہی ادھر آسمان تو جبریل آ گئے، قد سمع اللہ قول التی تجادلک فی زوجہا وتشتکی الی اللہ واللہ یسمع تحاورکما واللہ یسمع تحاورکما۔ محبوب جی او بی بی آئی سی جڑے تھوڑے نہ جھگڑا کر رہی سی، اپنے خامن دے بارے چ مجادلہ دا مانا جھگڑا کرنا ہے، وہ جھگڑا بھی کر دی سی، اللہ پاک نے انہیں تھوڑے نہ جھگڑا کر کے گئی وَتَشْتَكِي إِلَى اللَّهِ، انہیں شکایت اپنے رب کے پیش کر دیتی۔ اللہ نے آسمان تو قرآن اتار دیتا ہے، میرے محبوب جیڑا بندہ آج تو بعد اپنی بیوی نو ماں کہے گا، 2 مہینے دے روزے رکھے گا لگاتار، اماں کہن دا مزہ تے آئے گا نا۔ کئی بندے لڑ کے آندے تو میری ماں لگنی، آندے نے کہ نہیں، بول دے نہیں۔ ہن ماں کہندا 2 مہینے روزے، ویکھو نا 2 مہینے چو 3 دن گھٹ نے تے روزہ او دے کو چھٹ گیا، پھر مڈو شڈو، ہاں پھر 2 مہینے چھڈنا نہیں، ہاں 1 دن پہلو بھی روزہ چھٹ گیا، پھر مڈو شڈو 2 مہینے تے 60 مسکیناں نو کھانا، کہہ ماں ذرا بڈھی نو تینوں لگ پتا جائے۔ جدوں خولہ سخت لاچار ہوئی، اگے نبی دے عرض گزار ہوئی، نبی موڑ دیتی دکھیار ہوئی، کہو لا الہ الا اللہ۔ تے گل سنو سب پوڑیاں جدوں ٹہ گئیاں، ٹیلی فون نہ تاراں رہ گئیاں، سچ پوچھے تے بیڑیاں بہ گئیاں، کہو لا الہ الا اللہ۔
رب کلیا وہی تے شاد ہوئی شودی اجڑی پھر آباد ہوئی بے مددی دی یارو امداد ہوئی کہو لا الہ اس رب نو یار مانگ کے ویکھیا تے کرو تو مانگدا تھک جائے گا اللہ آندے نے میں دیندا نہیں تھکاں گا تو مانگدا تھک جائے گا تو وہ دیندا اللہ نے پوری کائنات دی ساری مخلوق میرے کو منگے نا ہر بندے نو ہر انسان نو او دی تباہ دے مطابق دیاں تے میرے خزانے چ اینی کمی بھی نہیں آندی جننے سوئی سمندر چ ڈوب کے کڈ لی جائے نا تے سوئی نہ کنا کو پانی لگدا بولو کنا کو لگدا اللہ نے اینی کمی نہیں ہوندی میرے تے پھر انہوں چھڈ کے منگتیاں کو کیوں منگنے بول دے نہیں انہاں کو کیوں منگنے انہاں کو منگن لگیا کو شرمایا کر وَاتَّخَذُوا مِن دُونِهِ آلِهَةً لَّا يَخْلُقُونَ شَيْئًا وَهُمْ يُخْلَقُونَ اللہ نے منو چھڑ کے جنہ کو منگنا ہے نہ کوئی چیز پیدا نہیں کی تھی یہ تے خود پیدا کیتے گئے نے یہ خود پیدا اگے فرمایا وَلَا يَمْلِكُونَ لِأَنفُسِهِمْ ذَرًّا وَلَا نَفْعًا یہ اپنی جانہ دے نفع نقصان دے مالک نہیں فرمایا وَلَا يَمْلِكُونَ مَوْتًا وَلَا حَيَاتًا وَلَا نَشُورًا یہ اپنی زندگی تے موت دے مالک نہیں انہاں نو اے وی نہیں پتا سی قبراں چوں کدوں اٹھائے جانے ایک قبراں والے نو نہیں پتا ایک آندا جی لو تسی آندے قبراں والے سن دے نہیں اور جدو جا کے آندے السلام علیکم یا اہل القبور سن دے نہیں سن دے کیوں نہیں السلام علیکم آندے یا اہل القبور تو سن دے ہی نہیں میں کی آندے نے وعلیکم السلام میں تو سننا ہے اے نہیں میں نہیں سندا تو میں قبر والا ہے وہ سندا ہے تو میں کیا پھر مردہ ہو نہیں تو ہے تینوں مولوی اتنے اودی جگہ تے پا چھڑنا چاہیے انہوں تو کر لینا چاہیے بول وما يستوي الأعمى والبصير ولا الظلمات ولا النور ولا الظل ولا الحرور وما يستوي الأحياء ولا الأموات إن الله يسمع من يشاء وما أنت بمسمع من في القبور اے میرے محبوب نہ مکے والے نے کہہ دو انا تے سجاکا برابر بولیا جنا دھوپ تے چھاں برابر اندھیرا تے روشنی برابر ایویں مردے تے زندے برابر بے شک اللہ جنوں چاہے سنا دے میرے محبوب تو قبراں والیاں نو سنانا چاہے سنا نہیں سکدا اس واسطے او دے کولوں منگ جنے مرنا نہیں او دے کولوں منگ جنوں اونگ نہیں آوندی او دے کولوں منگ جنوں نیند نہیں آوندی او دے کولوں منگ جڑا کسے کولوں منگدا ہی نہیں بول دے نہیں وہ کسے کولوں منگدا بولو اللہ اللہ کبیرہ اللہ اکبر کبیرہ انہوں کیا کرنا تیرا در چھڑ کے کتھے جاواں میں کنوں دل دا حال سناواں میں کدے اگے ترلے پاواں میں بوا ہور کوئی مینوں وخا دے تو دل قدسیاں دے ترپا دے تو سائیں وحدت ناد وجا دے تو تے گل بڑی پیاری اللہ تیرے در تے آئے روڑ روڑ کے تیریاں منتاں پہ کرنے موڑ موڑ کے سر سٹ کے ہتھانو جوڑ جوڑ کے ایک خیر دا چٹکا پا دے تو اللہ تیرے در جیا در کوئی ہور نہیں ساڈیاں منتاں نے تیرے اگے زور نہیں ساڈے پاپاں دی گٹھری پھول نہیں ایک نظر حیا دی پا دے تو اللہ مینوں اس گل تو اللہ سانو اس گل تو انکار نہیں پاپی ساڈے جیا وچ سنسار نہیں تیرے جیا کوئی غفار نہیں جا بخش دیتا فرما دے تو اللہ تعالیٰ عمل دی توفیق دے
اور سانو خالصتاً اللہ اپنے کو منگن دی توفیق عطا فرمائے، شرک تو اللہ بچا کے رکھے، توحید و سنت دی دولت نہ مالا مال فرمائے۔ ادوں دا یہی سنان میں وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِّنْ طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثُمَّ أَنشَأْنَاهُ خَلْقًا آخر فَتَبَارَكَ اللَّهُ أَحْسَنُ الْخَالِقِينَ۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی